مشکل ویلا یاد آئے حسین تیاری حسن تیار بابا جی پھر کائنات نے منظر ویکھیا ہے دسویں محرم دے دیاد آیا ہے دسویں محرم دی فجر دی اذان دا ویلا ہے جناب حسین علی اکبر نو بلایا ہے فرمایا پتر علی اکبر آ رہا جی بابا یو کم آوے فرمایا علی اکبر آج کربلا دے ٹپے دے چڑھ جا آج نانے دی اذان سنا دے آج نانے دی اذان سنا دے کائنات علی سینے پھٹ جاندے دے اسلام دی تاریخ اندر دو اذانا بڑیاں مشکل ہویاں نے ایک اذان انی رمضان ہوئی جے جڑی جنابی والا کوفے دے وچ جنابی علی اکھیج ایک آزان کربلا دے ٹپے تے ہوئی ہے جڑی حسین دے پتر علی اکبر آکھی ہے آزان شروع آ گئی ہمیاں وچ رون دیاں آوازاں آن لگ گئی ہے میرا حسین بھی رو رہا ہے جان سار بھی رو رہے حسین فرماندنی علی اکبر آلا بابے دے سینے لگ جا ہارون صاحب انہاں اکھاں نال ویکھیا 18 سال دا نوجوان ہوئے اوے ماما گلیاں وچ ٹکرا مار دیاں باپ نو چار پائی دے نیڑے نہیں اوڑ دیتا جاندا اج حسین دا علی اکبر جنوں لوریاں قرآن دیاں دتیاں گئیاں نی جدوں لوریاں جناب والا مصطفیٰ تے درود دیاں دتیاں گئیاں نی بابا جی حسین فرماندنے علی اکبر وے پترا تیری شکل میرے نانے نال ملدی ہے اوے لوگو اللہ دی عزت دی قسم ہے کوئی حسین ورگا لے کے دیا نا کوئی حسن ورگا لے کے دیا نا ایک پاسے ہزاراں دی تعداد ایک پاسے حسین ابن علی ایک پاسے حسین ابن علی ایک پاسے حسین ابن علی جدا بابا وی شیر جدا ویر وی شیر جدا نانا نبیاں دا امامی آخری گل کرنا جانا توجہ کر یار رو گیا کھیا علی اکبر تیرے جان دا ویلائی آ گیا ہے بابا جی جنابی علی اکبر نے ہاتھ جوڑے رو گیا کھیا بابا اجازت آوے جاندی والی ماں نال ملاقات کر لاں ہارون صاحب اج کوئی پتر سوتیا جا رہا ہے ایئرپورٹ تے ماواں نو جپھے مار دے روندے ایئرپورٹ تے دیاں نو جپھے مار دے روندے ایتھے او نبی دی آلی جدے نال مدینہ وسدا سی ایتھے او نبی دی آلی جدے نال جگ وسدا سی جنابی علی اکبر نے ماں دیا قدماں نو ہاتھ لائے ہارون صاحب رو کے آکھیا نی اماں پتر نو اجازت دے دے تیرا علی اکبر ٹری آئی تیرا علی اکبر ٹری آئی سینے پھٹ جاندے تیرا علی اکبر ٹری آئے میں کتاباں اندر پڑھیا ہے جناب علی اکبر دی ماں نے سینے لایا سینے لا کے فرمایا علی اکبر لکھ واری جا واری واری جا اج تیرے بابے تے مشکل ویلا آئی اج حسین تے مشکل ویلا آئی جڑا اپنے نانے دے کندیاں دی چلدا رہیا ہے نانا سجدے وچ آندا سی حسین کندیاں دی آندا سی اس واسطے کسی آکھیا ہے علی اکبر اجازت لے کے کربلا ٹرے جا کے فرمایا کمینیوں آ جا جے تسی یزیدی ہو پھر میں حسینی ہاں آخری جملہ جے تسی یزیدی ہو پھر میں حسینی ہاں کسے شہر نے ایویں نہیں آکھیا جناب علی اکبر نو پیاس نے ستایا آئے مڑ کے خیمے والا آئے
अर्ज की बाबा एक गुट दे दे इना यजीदियां लई तेरा अली अकबर कल्ला ही काफी है। जनाबे हुसैन पाक ने जुबान चुसाया है, फरमाया अली अकबर कुर्बान हो जा, वे पुत्रा जिंदा खैमे वाले ना आई अमी तेने किसी आखिया तेने तेने दे तरिया सीयद ते होया सब दिया खुशे के जुबाना फेर भी वधी वधी ओए लोको फेर भी वधी वधी ओए जाना दितिया मेरे अली दे शेर जवाना एक बात ही गिर शहादत आया मेरे इमाम दीवारी आ गई ए वेले मुड़ मुड़ नहीं आने अपने सीने विच ठंडी पा के जा ए वक्त फिर नहीं आना इंज दियां तकरीरां मेरे कोल फिर आनियां कोई नहीं ओ लोग कायनात रब दी सदी कसम जिदू हुसैन इब्न अली कुर्बान आया जन्नत दियां हूरां भी रोईयां आसमान दे फरिश्ते भी रोए जमीन दा जर्रा जर्रा रोया इवें ते नहीं सी किसी आखिया जनाबे हुसैन इस दीन ते कुर्बान आवे इन्ना लिल्लाही व इन्ना इलैही राजिऊन कतिले हुसैन सर में ना बाबा जी जे सा मैंने लिया फिर तवज्जो तुसी भी ते करी जाओ ना फिर इश्क तुसी भी ते करी जाओ ना कल कब्र विच जाए साढ़े मथे ते मोर लगी होवे ए यजीद वाला नहीं हुसैन वाला है कतिले हुसैन सर में मर गए तमन्ना बड़े मैं नहीं किसी हार कहना कतिले हुसैन सर में मर गए यजीद है कतिले हुसैन सर में मर गए यजीद है इस्लाम जिंदा हो है हर करबला के बाद इस्लाम जिंदा होता है हर करबला अल्लाह पाक दुआ कर अल्लाह मेरे गुनाहगार दी हाजरी कबूल फरमा तुसा मोहब्बत ना सुने जिन्ना दे अथरू आए अल्लाह इन्हां दे अथरूआं दा सदका कबूल फरमाई आमीन वामा अलैया इल्ला